على محمد وعلى آل محمد كما تحب وترضى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم آواز کھول بھائی فبما رحمة من الله لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الأمر فإذا عزمت فتوكل على الله إن الله يحب المتوكلين ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے بے شمار ان گنت لا تعداد درود و سلام سید الاولین والآخرین امام کائنات حبیب کبریا امام القبلتین رسول الثاقلین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے عزیز صاحب و ساتھیوں اج اللہ مالک دی توفیق دے نال اللہ دے گھر چ سرکار مدینہ کانفرنس سنن واسطے اور سنان واسطے حاضر ہوئے ہاں اللہ پاک کولوں دعا ہے کہ اللہ ساڈی اج دی اے حاضری اپنی بارگاہ چ قبول فرما لے بھائیو تساں میرے تو قبل ساڈی جماعت دے نوجوان خطیب حضرت مولانا عمر حیات صاحب اور مولانا رضوان ساجد صاحب دا بیان سنے ہیں اور انشاءاللہ میرے تو بعد ایک لمبی فہرست علماء اکرام دی حضرت مولانا ناصر نقوی صاحب اکرم شہزاد صاحب عبدالحق حقانی صاحب شیخ الحدیث عبد المنان راسخ صاحب فضیلت الشیخ سید سبتین شاہ صاحب نقوی اور خطیب اسلام حضرت مولانا احمد حسن ساجد صاحب کثیر تعداد دنال علماء اکرام موجود نے اور الحمدللہ سارے تشریف لے آ چکے نے تے اے تا پروگرام ساری رات چلنا ہے تے میں دیکھ رہا ہوں کہ اپنے چہرے ہونے ہی مرجا گئے تھوڑے دے خوشی نال رب دا کلام سنو مدینے والے دا فرمان سنو ایمان تازہ ہو جائے گا اور رب راضی ہو جائے گا جنت چکار بن جائے گا انشاءاللہ اللہ اکبر میں چاند منٹوں دے اندر نا ایک بڑی عظیم بات دسنی ہے لمبی چوڑی بات نہیں ایک کی مثال پیش کرنی ہے اور ایک کی بات سمجھانی ہے اللہ کو دعا ہے کہ اللہ پاک حق سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے غور کرنا کئی بندے نا اس جہان تے تشریف لے آئے آ کے چلے گئے لیکن انہاں دی محبت انہاں دا پیار انہاں نال انس اج وی اساں لوگاں دے دلاں اندر زندہ ہے اللہ مولانا محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ آئے اور چلے گئے لیکن انہاں دے نام نال لوگ اج وی پیار کردے ہیں حضرت مولانا حبیب الرحمن یزدانی شہید رحمت اللہ علیہ
علامہ احسان لائی ظہیر شہید رحمت اللہ علیہ، حافظ عبداللہ شیخو پوری رحمت اللہ علیہ، اور الہ‌آباد دی پہچان ساڈی جند جان محترم جناب حضرت مولانا محمد شریف الہ‌آبادی رحمت اللہ علیہ، او آئے تے آ کے چلے گئے، لیکن اونا دا پیار اونا دی محبت ساڈے دلاں چ اج وی زندہ ہے۔ اللہ اکبر۔ اور تھوڑا جا پیچھے چلے جائیے نا، امام ابن تیمیہ رحمت اللہ علیہ، نعمان بن ثابت، امام ابو حنیفہ رحمت اللہ علیہ، حضرت امام مالک بن انس رحمت اللہ علیہ، امام شافی رحمت اللہ علیہ، امام احمد ابن حنبل رحمت اللہ علیہ، او اج تو 1000 سال پہلا، 1200 سال پہلا اس کائنات چاہے آ کے اپنی زندگی گزار کے چلے گئے، لیکن معلوم ہوتا ہے جویں کل دی گل محبت ہے نا۔ اللہ اکبر۔ او بھائیو، اے کچھ آئمہ نے، کچھ علماء نے، کچھ محدثین نے، کچھ دنیا دے نامور لوگ نے، اور لیکن اینا سارے نو ایک سیر تے رکھ دئیے، کائنات دے امام نبی محمد صلی اللہ علیہ وسلم نو ایک سیر تے رکھیے، اینا سارے دا پیار تے محبت مل کے بھی جنہ لوگاں نو نبی پاک نال پیار ہے، خدا دی قسم اس دا مقابلہ نہیں کر سکتا۔ سارا جگ میرے نبی نال پیار کردا ہے۔ اللہ اکبر۔ او جگ نبی دے آن تو پہلا بھی جڑے لوگ سن وہ بھی میرے نبی نال پیار کردے سن، آسمان دے فرشتے بھی نبی نال محبت کردے، آسمان والا خدا آپ بھی پیار کردا ہے۔ اللہ دی وجہ کی ہے؟ نبی پاک دے نال سارے نبی محبت کردے نے، اج دے لوگ بھی کر رہے نے، جڑے بعد تو آن گے وہ بھی کرن گے، پہلے والیاں نے بھی پیار کیتا ہے۔ میرے دوستوں وجہ کی ہے؟ کائنات دے امام نبی، نبی تے اور بھی آئے نے، ولی تے اور بھی آئے نے، رسول بھی آئے نے، آدم بھی اللہ دا نبی ہے، تے سارے تو پہلا دنیا اندر آیا ہے، کل کائنات دا باپ بھی ہے، ابراہیم علیہ السلام جد الانبیاء دا لقب ملے ہیں، اور اسی طرح حضرت نوح علیہ السلام آدم ثانی نے۔ لیکن میرے دوستو، اتنا پیار اونا نبیاں نال نہیں، اتنا پیار اونا رسولاں نال نہیں جتنا پیار دنیا والیاں نے آمینہ دے لال محمد دے نال کیتا ہے۔ آخر وجہ تے ہے نا؟ ہاں وجہ ضرور ہے میرے دوستوں، ان دے اندر تھوڑی جی حکمت ضرور ہے۔ وہ وجہ میرے رب نے اپنے قرآن دے اندر بیان فرمائی ہے۔ اللہ رب رحمان اعلان فرما رہے نے، مالک کائنات نے اعلان فرما دیتا ہے، فرمایا فبما رحمت من اللہ لنت لہم ولو کنت فضل غلیظ القلب لانفضوا من حولکم۔ آپ رب فرما رہے ہیں، اللہ پاک اعلان فرما رہے ہیں، اللہ پاک فرماتے ہیں، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، جڑے لوگ تیرے ارد گرد آ گئے نے، جڑے لوگ تیرے نال اتنا پیار کرتے ہیں، لوگوں کے دلوں اندر تیری اتنی محبت ہے، اندی وجہ آم اساں تیرے دل نو نرم بنا دیتا ہے۔ سونیا تیرے نال لوگ تاں پیار کردے نے، قرآن کہہ رہا رب دا قرآن، اللہ پاک خود فرما رہے نے، اے میرے نبی لوگ تیرے نال محبت تاں کردے نے، لوگ تیرے قریب تاں آئے نے، ابو بکر نے تیرا کلمہ انج تے نہیں پڑھ لیا، عمر فاروق تیرا دیوانہ انج تے نہیں ہو گیا، عثمان تیرے ترانے انج تے نہیں گاندا، علی نے تیرا نام انج تے بلند نہیں کیتا۔ اللہ پاک فرماندے نے، محبوبا اسیں تیری زبان نو میٹھیا بنایا، تیرے دل نو نرم بنایا۔
ایک نسخہ اینو نسخہ کیمیا کہندے نے اینو بڑا جناب عظیم فارمولا کیا جاندا ہے جڑا رب نے اپنے نبی دے بارے بیان فرمایا ہے اللہ پاک نے نام امت محمدیہ نو اے سبق بھی دیتا ہے کائنات جو لوگوں کائنات دے امام نبی نو اگر مقام ملے ہے لوگ ارد گرد آئے نے لوگ قریب آئے نے کلمہ پڑھے ہے مسلمان ہوئے نے جانا قربان کیتیاں نے انبیاء نے سونے دا تذکرہ کیتا ہے عرش والے رحمان نے مقام نو بلند کیتا ہے رب رحمان کہندا ہے وجہ ایک کوئی ہے کہ سونے دی زبان مٹی سی اساں دے دل نو نرم بنا دیتا اج اسی وی اونج دے بن اور سرکار مدینہ نال پیار کرنے والے ہو سرکار مدینہ نال محبت کرنے والے ہو سرکار مدینہ کانفرنس دا عنوان رکھن والے سرکار مدینہ کانفرنس تے آن والے خدا دی قسمیں اج دا پیغام لے کے جانا ہے کہ میرے نبی دی زبان شیریں ہے میرے نبی دا دل نرم ہے اب ساڈے دل تے سختی بڑے آنا ساڈیاں زباناں سخت بڑیاں نے اللہ ساڑیاں زباناں نو بھی نرم کر دے اللہ ساڑے دلاں نو بھی نرم کر دے اللہ کنا کو نرم دے لے کنی کو زبان مٹھی صرف ایک مثال پیش کرنی ہے اپنے وقت دے اندر بات تو کلوز کرنا ہے ذرا غور فرمائیں اللہ دے پاک پیغمبر جناب محمد صحیح بخاری دی حدیث آپ اعلان فرما دے نے اے میرے صحابہ نجد علاقے دا سردار سمامہ بن آسال جتھے بھی نظر آئے اینو مار دینے اینو چھڑنا نہیں میرے نبی نے اعلان کر دیتا صحابہ ان سمامہ دی تار دے اندر پہ گئے تلاش کر دینے ایک دن تلاش کر دیاں سمامہ میرے نبی دے صحابیاں نو مل جاندے صحابہ نے اینو ماریا نہیں بلکہ پکڑ لے آندے صحابہ دا ذہنے سی اینو پکڑ کے نبی پاک کول پیش کر آنگے اللہ دے نبی خوش ہو جان گے تے اللہ دے نبی آپ اینو قتل کروا دین گے اللہ اکبر اینو پکڑ کے لے مسجد نبوی مدینہ تو رسول اللہ اکبر خدا دی قسمیں سماں تے بڑا بنیا ہویا ہے قیدی میرے نبی دا آ گیا ہے صحابہ فرماندے نے محبوبام اساں سماما نو پکڑ کے لے آندا ہے آپ فرماندے نے کتھے آ سماما صحابہ کہندے نے اللہ دے نبی جی مسجد نبوی ستون نالی بن دیتا ہے اللہ اکبر آپ گئے آپ نے سماما دا حال چال پوچھیا پر انہوں تے غصہ ہی بڑا سی کوئی جواب نہیں دیندا آپ فرما دینے صحابیوں گل سن لو کوئی سماما دا کھانا نہ لے کے آئے کوئی سماما نو پانی نہ پلائے صحابہ کہن دینے نبی پاک جی کیا انہوں بھکھیاں رکھ کے مارنا کیا ان دی سزا ہے انہوں پیاسیاں ہی رکھنا آپ فرما دینے نہیں نہیں تو انہوں نہیں پتا اندا کھانا آئے گا میں محمد دے کروں آئے گا انہوں پانی پیلاواں گا میں محمد اپنے ہتھاں نال پیلاواں گا انہوں دودھ پیش کراں گا میں محمد اپنی ڈاچی دا دودھ پیش کراں گا اللہ اکبر تین دن میرے نبی نے انہوں کھانا بھی کھلایا انہوں پانی بھی پیلایا انہوں دودھ بھی پیلایا مگا دودھ دا پی جاندے سات روٹیاں صبح سات دوپہر تے سات شام کھا جاندے رج رج کھانے کھا رہے ہیں تین دن گزرے نام میرے نبی کول بیٹھ جاندے نے آپ فرماندے نے سماما ادھر میرے وال ویکھتے سہی میری کوئی گل چنگی لگی ہو کہ نہیں میرا مدینہ چنگا لگ گئی کہ نہیں اللہ اکبر تے سماما کہندا ہے اللہ دے نبی جی نہ مینوں مدینہ ہی چنگا لگ گیا نہ مدینے والا ہی چنگا لگ گیا اللہ آندا مینوں کچھ چنگا نہیں لگیا حالانکہ مدینہ اوئے جن دے بارے بابا سمسام مرحوم لکھ گیا کہندا ہے اللہ اکبر آؤ میں دساں مدینے دا کی سونا اچھی کہہ دو سبحان اللہ آؤ میں دسا مدینے دا کی سونا کر کر سونا جی جی سونا ہے دیوانیاں وانگ محبوبان دے پیٹا بکریاں گاواں مدینے دیاں اللہ اکبر اے آندا مینوں مدینہ چنگا نہیں لگدا پر بابا سمسام کہندا مینوں مدینے تو بغیر ہور کچھ چنگا نہیں لگدا کہن والا ایتھوں تک کہندا جدوں کنداں دسن مدینے دیاں
میرا دل کر دے مدینے دی بات میں اس واسطے اور مثال بھی یہو ہی پیش اس واسطے کیتی ہے کیونکہ کانفرنس دا عنوان نہیں سرکار مدینہ ہے اور سرکار مدینہ تاجدار مدینہ اور سردار مدینہ خدا دی قسمیں اور تائی بابا جی کہہ رہے ہیں اور جدوں کندہ دسن مدینے دیام تیمہ ساریاں ٹھر دیام سینے دیام دلوں حسد تے بغض کینے دیام بابا رگڑ مجائیاں ہندیاں نے ہر پاپی دل دیام تو کے کیا خوب صفائیاں ہندیاں نے گل سن لو ادھروں سماما کہہ رہے ہیں میں نو مدینہ بھی چنگا نہیں لگ دا میں نو نبی پاک جی تسی بھی چنگے نہیں لگ دے نعوذ باللہ ادھروں اندروں صفائیاں ہو رہی ہیں ادھروں اندروں جناب حالات تبدیل ہو رہے ہیں آ سنو نا مدینہ دے بارے بڑی پیاری بات کہندے نے جدوں روزہ اطہر نظر پوے اللہ لے جائے خدا دی قسمیں دنیا بدل جاندی ہے اور جدوں روزہ اطہر نظر پوے دل بے صبرے نو صبر پوے بے نور اکھیاں چو نظر پوے یکدم روشنائیاں ہندیاں نے یکدم روشنائیاں ہندیاں نے ہر پاپی دل دیاں تو کے گیا خوب صفائیاں ہندیاں نے اللہ اکبر اے مدینہ تس ماما مسجد نبی چ بجیا ہویا اللہ اکبر مدینہ وی آلہ تے مسجد نبی کتنی آلہ اور جیڑی مسجد تیرے پیغمبر دی اور جیڑی مسجد میرے پیغمبر دی ہندی ریس کی طاقت امبر دی مسجد اللہ دے پاک پیغمبر نے فرمایا جیڑا بندہ میری مسجد نبی دے اندر ایک نماز پڑھتا ہے اللہ پاک انہوں 50,000 نمازوں کا ثواب عطا فرمایا اللہ اکبر تو میرے بھائیوں اس مسجد دے اندر اور سماما اور پھر کائنات دا امام نبی جن دا دل بھی نرم ہے جن دی زبان بھی شیریں ہے ان دے سامنے بیٹھا کہہ رہے ہیں او کہندا سماما جیڑا اللہ دے نبی کہندے نے سماما تیرا کی حال ہے کوئی دل دی کائنات بدلی ہو کہ نہیں بدلی دل نے کوئی پلٹا کھادا ہی کہ نہیں کھادا میرا کو اثر تیرے تے ہویا ہے کہ نہیں ہویا اللہ اکبر میں قربان جاواں او سرکار مدینہ کانفرنس تے آن والے ہو اج دا پیغام لے جاؤ میرے نبی دے چہرے تے جن نے رج کے چاتی مار لئی ہے میرے نبی دا جن نے رج کے دیدار کر لیا جن نے اکھاں بھر کے میرے نبی دے چہرے وال ویکھی اللہ دی قسمیں او کلمہ پڑھوں بغیر رہ ہی نہیں سکیا اور بلال نو میرے نبی نے دعوت اسلام نہیں دیتی بلکہ بلال نے کائنات دے امام نبی دا چہرہ دیکھا اور چہرہ دیکھ کے مسلمان ہو گیا اللہ او نبی سامنے بیٹھا ہے تے سماما کی کہہ رہے ہیں آندین او کہندا سماما جیڑا شہر مدینہ اے سنا جا نام میرا سار جاندہ سینہ اے اے دویں مکرو لگن اندر سنسار دی جوک حبیب والی سینے نو ٹھار دی میرے نبی نے ویکھیا تین دن ہو گئے نجد علاقے دا سردار گل من لی تیار کوئی نہیں کوئی گل من تے ایگری نہیں ہو رہا بلکہ سماما کہندا محمد اگر مار دے گا میرے پچھلے بدلہ لے لیں گے ان تو نم زیادہ منم فرمایا اگر تسیم مینو معاف کر دیو احسان کر دیو احسان دا بدلہ احسان ہی ہوندا ذرا غور فرمائی آپ فرما دینے سماما جے تیرا دل نہیں منیا جا پھر میں محمد نے تینو آزاد کر دیتا ہے آپ نے آرڈر دیتا سی مارنے لیکن بند کے تین دن کھانے کرو کھلا کے اللہ اکبر اس ہاڈیاں جیلا جی قیدی آ جانا تے تھاڑیوں کھانا نہیں ملتا کھانا کرو پہنچانا پہندا ہے لیکن کائنات دے امام نبی کو جدوں بھی قیدی آئے نے کھانا کائنات دے امام نبی نے آپ ہی کھلایا آپ کھانا کھلا دے نے تین دنوں تو بعد فرما دے صحابہ نو چھڑ دیو آپ نے فرمایا چھڑ دیو بابا ہی نے کہا نا کھول دے اور رسیاں حکم دے دیتا یارانوں کرانوں جاوے ملے دوستاں یارانوں
مارن سرداراں نہیں جے عادت سردار دی جو کہ حبیب والی سینے نو ٹھار دی آپ فرماندے نے چھڑ دیو صحابہ نے کھول دیتا سماما مسجد نبی جو نکلیا مدینے باہر چلا گیا مکے جانا سی چلدا جا رہے ہیں مکیو مدینے باہر ایک باغ دے کول پہنچے ہیں اوتھے کھڑا ہو جاندا ہے سوچی پہ جاندا ہے کہندا جنہ میں سب توں دا گیا محمد انہی نرم ہوندا گیا گل سمجھ نہیں آتی دشمن ہوندا تے چھڑدا ہی نہ دشمن ہوندا تے نرم ہی نہ ہوندا دشمن ہوندا تے دلوں تے کوئی نہ کوئی بغض رکھدا نہ اونے تے مینوں چھڈ وی دتا مندا بول وی نہیں بولیا میں آکڑیا وی ہاں پر اونے پھر وی غصہ نہیں کیتا اوتے کھلو کے دل وچ سوچاں دوڑاواں دا اوتے کھلو کے دل وچ سوچاں دوڑاواں دا دشمن تے انج کوئی نہیں رحم کماواں دا میں کردا رہیا سختی پریوں نرمی وکھاواں دا اے خلق گواہی دیندا احمد سچ یار دی جو کہ حبیب والی سینے نو ٹھار دی سماما کہندا گل ایویں نہیں بننی پیچھا نو ٹر پیندا پھر مسجد نبی چ پہنچ جاندا واپس آیا صحابہ فرماندے نے اللہ دے نبی جی جنوں چھڈیا جے او پھر آ گیا آپ فرماندے نے سماما ہن کی لین آیا کہندا محبوبا آنا ہی نہیں سی تے ہور کی کرنا سی تساں مینوں جان جوگا چھڈیا ہی نہیں میری رسیاں تے کھول دتیاں جے پر میرا دل تساں بن لیا رسیاں کھول دیتیاں جے دل بن لیا جے تسی مینوں جان جوگا چھڈیا ہی نہیں میں تے تہاڈا غلام تے مرید بن گیا محبوبا کلمہ پڑھا لو تے مسلمان بنا انہیں کلمہ پڑھیا تے مسلمان ہو گیا اللہ تے میرے رب دا جڑا وعدہ سی نا میرے رب نے جڑی بات کیتی سی جڑا نسخہ سی او کامیاب ہو گیا کی نسخہ فبما رحمت من اللہ لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الامر فاذا عزمت فتوكل على الله ان اللہ یحب المتوکلین لو آخری بات سن لو کسی نے بڑی پیاری بات لکھی ہے اس آیت دا ترجمہ کیتا ہے کی آندے نے اون دی ایک اکلڑی جان سی میرے نبی سرکار مدینہ اللہ اکبر او کلے تن تنہا یتیم بھی مسکین بھی مکے دا یتیم او مدینے دا غریب اللہ اکبر اور رب نے مکے او مدینے اٹھایا تے پوری دنیا تے چھا گیا کیوں ان دی ایک اکلڑی جان سی ان دا دشمن سارا جہان سی کیوں بھئی ابو جہل دشمن ہے سی کہ نہیں مکے اندر ابو لہب میرے نبی دیاں دشمنیاں کرتا رہا کہ نہیں مدینے اندر رئیس المنافقین عبداللہ بن ابی میرے نبی دا بہت بڑا مخالف یہود مخالف عیسائی مخالف مشرق مخالف روم مخالف روس مخالف افغانستان مخالف بر صغیر مخالف کل کائنات دے اندر جتنے پہلے میرے نبی دا نام پہنچے ہے ہر ایک نے مخالفت کیتی ہے لیکن جدو میرے نبی دا پیغام پہنچے ہے سارے دیوانے بن کے رہ گئے اور پھر سارے غلام بن گئے ان دی ایک اکلڑی جان سیم ان دا دشمن سارا جہان سیم مٹی بولی تے سچی زبان سیم مٹی بولی تے سچی زبان سی تائیوں ہی تے سارے جاگے اتے چھا گیا تائیوں ہی تے سارے جاگے اتے چھا گیا وہ آخر دعوانا الحمدللہ